جیہڑی نھیری تے بارش سی نا، پٹھیاں دا حال دیکھ لو اوہدے نال۔ ہجے جدوں آپاں اپنے مربعے جاواں گے نا، فیر پتہ لگے گا اپنے پٹھیاں دا کی بنیا۔ آ دیکھ پانی، پانی دیکھ لے، ہجے وی کھڑا وڈھاں چ کل شام دا۔ تے جنہاں دی فریجاں ہیگیاں نا تھوڑی کمزوریاں، اوہناں دا گوشت تے اوداں ہی نیڑے لگیا کھڑا۔ تے جنہاں دی کوئی تکڑیاں وا، اوہناں دی وی جیہڑا نا گوشت جیہڑا نا شام تائیں کھر جانا۔ ساڈی شکر تگڑی آ گئی آ۔ توں دس دے وچ بول بول کے وی اسیں گوشت رکھیا ہے وچ۔ پانی ہیگا بہت تھوڑا۔ اصل چ بارش ہوئی نا زیادہ، اوہدی وجہ توں نہر ادھی کیتی ہوئی ہے۔ تہانوں میں دکھانا پانی کنا تھوڑا وا۔ میں لا لیا چارجنگ توں، توں پہنچ گیا ہے۔ لازمی گل۔ چارج ہے نہیں اپنا؟ آئی فون دا ہی ہے نا؟ ہاں۔ ہیں؟ یہ آئی فون؟ چارج ہو گیا فون؟ 65% ہوئی ہے۔ کنی دیر چ؟ میں لگ گیا سی، سویرے لگ گیا 7 وجے۔ 7 وجے نہیں، 6:45 وجے ہن میرے کول۔ کنی وجے؟ ہن تے 3 ہو گئے۔ کنی؟ 5:30 ہوئے ہونے، 5:30 وجے سی۔ کنی چارج سی اودوں، کنا سی؟ جدوں لگ گیا؟ ہاں۔ 5% سی اودوں۔ ہاں، توں 5:30، 5:30 وجے لگ گیا، ہن ستا پیا جدوں توں آیا۔ ہاں۔ السلام علیکم، کی حال ہے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ کل شامی نا ساڈے کول ظہر توں بعد تقریباً 3 وجے چنگی نھیری آئی آ تے چنگی بارش آئی آ۔ اوہدی وجہ توں اک تے ساڈے موبائل چ پانی پے گیا تے اسیں ہن سم پائی ہوئی اس موبائل دے وچ۔ اوہدے اتے سکرین ساری کالی ہو گئی کہ نہ کالاں آندیاں ہے لوکاں دیاں اوہدے تے، پر چک نہیں ہوندیاں ہیگیاں۔ تے کل دی بجلی گئی ہوئی ہے، بجلی ہجے تک کوئی نہیں آئی ہیگی۔ لوکاں نوں تاں اپنا فکر پیا ہویا جیہڑا گوشت رکھیا ہویا نا فریجاں چ، وی اوہدا کی بنے گا۔ سانوں کل شامی وی پٹھے ہتھ نال کترنے پئے تے اج سویرے فیر ہجے پٹھے وچ بچے پئے آ، سارے کتر نہیں ہوئے ہیگے۔ پٹھے ہتھ نال کترنے واہوا اوکھا کم آ اوداں تے، پر جے بندہ روٹین نال کتردا رہوے نا، فیر تے مسئلہ کوئی نہیں بندا ہیگا۔ پر ہن کتے سال 6 مہینے بعد اک واری کترنے پیندے تے بہت اوکھا لگدا۔ ساڈے نال جڑے رہو، تہانوں دکھاواں گے سارا بجلی توں بغیر ساڈا کی بندا وا۔ موبائل اسیں ماموں گھر چارج کر کے لے کے آئے سویرے جا کے، تے ہن کوئی چارجنگ ہوئی ہے تے ہن شروع کیتا کم اپنا۔ ساڈے ڈنگر وی نا اج صحیح رجے کوئی نہیں گے، پٹھے تھوڑے نا گھٹ پئے ایہناں نوں، پٹھے پچھے بچے پئے آ۔ اسیں جاواں گے شام نوں پٹھے لین ہن۔ نہیں، ایہناں نے نہیں جانا ہیگا۔ چل۔ گھر چلو، گھر رہو، شاباش، ساڈے نال نہیں جانا کسے نے وی۔ چل ہے بہہ، باہر سارا گارا ہویا پیا ابو۔ چکڑ ہویا، تینوں میں دساں۔ چکڑ ہویا سارا باہر۔ السلام علیکم۔ کوئی پتہ نہیں کدوں آئے گی جی، کہندے آ شاید شام تائیں آوے۔ کل جیہڑی نھیری تے بارش سی نا، پٹھیاں دا حال دیکھ لو اوہدے نال۔ ہجے جدوں آپاں اپنے مربعے جاواں گے نا، فیر پتہ لگے گا اپنے پٹھیاں دا کی بنیا۔ آ دیکھ پانی، پانی دیکھ لے، ہجے وی کھڑا وڈھاں چ کل شام دا۔ حالانکہ ریتلی زمین اپنی تے پانی سک جاندا۔ چک لیا؟ آپاں مربعے جانا توڑی لین توں بعد؟ نہیں، آ جا۔ اکا نا گارا بنیا پیا مٹی دا۔ ایہہ تے نہیں پان دی ہیگی۔ سارا گارا پیا اتے۔ اور آہو۔ آصف، مانی ہیگی کنے دی آ؟ آہو۔ تینوں تے نال لے گیا سی، اپنی مرضی نال لوا دے۔ پچھلے سال دتی ایہنوں مانی، اوئے مولی، ایہنے دتی پچھلے سال مانی مینوں۔ کہندا ہتھ لا لا، ست ونڈاں ہوئیاں اوہدے چوں۔ چل آ جا۔ دیکھیں ڈر نہ جان کتے۔ داند آ رہے نیں۔ داند آ رہے نیں، داند، میں سی داند۔ تھلے پانی دی وی بنائی۔ بجلی کتے دیکھ لو، کہندے آ وی مشکل آوے شاید اج۔ اچھا۔ چکر کی بنیا وی؟ چکر کی بنیا؟ کھمبے ڈگے پئے۔ اچھا۔ بابا جی، کھمبے کتھے ڈگے آ؟ کھمبے مینوں ہن کی پتہ کتھے ڈگے۔ میں نال پھردا کھمبیاں دے؟ ایہہ تاں واپڈا والے نوں پتہ ہوئے گا۔ سنیا میں وی کھمبے ڈگ گئے۔ بجلی اجے تک نہیں آئی تے۔ کل دی گئی ہوئی اے، کل۔ جے بجلی اج پورا دن نہ آئی نا، تے جنہاں دی فریجاں ہیگیاں نا تھوڑی کمزوریاں، اوہناں دا گوشت تے اوداں ای نیڑے لگیا کھڑا۔ تے جنہاں دی کوئی تکڑیاں وا، اوہناں دی وی جیہڑا نا گوشت جیہڑا نا شام تائیں کھر جانا۔ ساڈی شکر تگڑی آ گئی اے۔ توں دس دے وچ بول بول کے وی اسیں گوشت رکھیا ہویا وچ۔ تھوڑا رکھیا ہویا۔ ویڈیو بنا رہا بھائی۔ میں کہندا کسے بندے دی زندگی دے جان نال اینا فرق نہیں پیندا جنا بجلی دے جان نال پیندا۔ اوہ تاں شکر اے بجلی آ گئی، لوکاں دا گوشت جیہڑا نا خراب ہون توں بچ گیا، ٹھیک ہو گئی بجلی۔ چلدے آں اسیں ہن کھیت، ریڑھی ساڈی تیار کھڑی۔ صبح اسیں پٹھے نہیں لے کے آئے سی، صبح تسیں دیکھیا سی کھیتاں وچ پانی کداں کھڑا سیگا۔ تے ہن امید آ پانی سک گیا ہوئے گا۔ اک تاں اسیں پانی لانا وا ہور، تے نالے پٹھے وڈھ کے لیاندے آں۔ ریڑھی ساڈی تیار کھڑی اے، اک گیلن اوہ ٹنگیا ہویا، اک اوہ پچھے ٹنگیا ہویا۔ پٹھے اسیں وڈھ کے ریڑھی تے لوڈ کر لئے، پر پانی کوئی نہیں لایا ہیگا۔ پانی ہیگا بہت تھوڑا۔ اصل چ بارش ہوئی نا زیادہ، اوہدی وجہ توں نہر ادھی کیتی ہوئی اے۔ تہانوں میں دکھانا پانی کنا تھوڑا وا، بالکل ای نا تھوڑا تھوڑا پانی اے۔ پانی موڑ کے نا بس ایویں بہن والی گل آ۔ جنہاں دا رقبہ زیادہ نا، اوہناں دے پٹھے پُٹھے بھر جانے، پر ساڈے پٹھے وی نہیں بھرنے ہیگے۔ اک کیارا بڑی مشکل نال بھرے تے بھرے، نہیں تے کوئی نہیں۔ چلدے آں ہن گھر۔